فرمایا جبرائیل جو کرو میرے یار دے قدماں دے تلوے چوم لے میرے یار دے قدم چوم لے ایتھے بڑی پتے دی گل لے نبی مکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم دے قدم چومن دا حکم خدا دے رہا ہے تے چموانے کن جبرائیل علیہ السلام چھوٹی جی گل ہے بھائی اور بڑا فتوہ ہے کہ اللہ تبارک و تعالیٰ فرما رہی ہے کہ جبرائیل میرے محبوب دے قدم چوم اور فرما رہے ہیں رب العالمین حکم دے رہے کہ جبرائیل امین عمل نہ کرے ہو کیوں سکتے جبرائیل علیہ السلام دا کیتا سنیا والا اے جبرائیل فرشتیاں دا سردار تے عقیدہ سنیا والا حنفیہ والا بریلویہ والا اے پیروں والیاں والا رب فرمایا چوم جبرائیل چومے فرمایا جبرائیل تیرے کافوری ہونٹ کافوری